میری قبر دھوپ دے ہووے کربلا دے رات ہو دکھ اتنا بادلوں کو ہے اصغر کی پیاس کا لے کر اذن برستے ہیں جناب رباب سے. موزہ سمائی تشریف رکھے ذاکر مسافرہ شام جناب سید میر الحسن صاحب آف چکوال ممبر پہ موجود ہیں. ذکر محمد و آل محمد بیان کریں گے, آج کی نماز کا اگلا سجدہ ادا کریں گے. ان سے قبل ایک اعلان ہے وہ سماعت فرما لیں. 8 مئی کو بروز اتوار حیدری روڈ امام بارگاہ حیدریہ گجرانوالہ میں مجلس سے عزا ہے, جس میں پیر سید ریاض حسین شاہ صاحب, پیر سید زریعت عمران شرازی, جناب پیر سید اقبال حسین شاہ صاحب, سید عامر عباس روبانی اور بھی بہت ساری شخصیات ذکر محمد و آل محمد بیان کریں گے. گزارش ہے امام حضرات سے. جی ایک اور اعلان ہے, 3 جون کو قدیمی سالانہ مجلس ناروالی گجرات میں یہ مجلس سے عزا ہے 3 جون کو, جس میں قبلہ حافظ تصدق حسین صاحب, پیر سے علامہ محمد علی حسنین صاحب, عطا حسین کاظمی, سید اقبال حسین شاہ صاحب, حبیب رضا حیدری, غلام عباس صدفی, علی ناصر حسینی, حاجی ناصر عباس نوتک, امداد حسین ابو ذری اور بھی بہت ساری شخصیات. اج بڑی مجلس رہی دی, یہ سارا دن اعلان کروں گا انشاءاللہ. ذرا واری واری نہ تو معزز سمائی تمام حضرات سے گزارش, جتنے میں نے اعلان کیے ان ساری نمازیں ولایت کو باجماعت ادا کر کے اپنی تخلیق کے مقصد کو پورا کریں اور ثواب درین حاصل کریں. تو معزز سمائی ممبر موشن انبیاء پیانے کی سعادت حاصل کریں گے ذاکر مسافرہ شام جناب سید میر الحسن شاہ صاحب آف چکوال, ان کے بعد شہنشاہ ادب, شہنشاہ خطابت, وکیل ولایت علی علیہ السلام, اذان علی ولی اللہ کے مؤذن پیر سید محمد عباس رضوی صاحب جو ہیں وہ ممبر پہ حاضر ہو کر ذکر محمد و آل محمد بیان کریں گے. باقی جتنی شخصیات انشاءاللہ اشتہار پہ دی گئی ہیں وہ بھی اپنے اپنے ٹائم پہ حاضر ہو کر اپنی اپنی ذہنی وسعت کے مطابق ممبر پہ حاضر ہو کر ذکر محمد و آل محمد بیان کریں گے. جناب پیر سید میر الحسن شاہ صاحب جی بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک آل حجت بن الحسن علیہ السلام صلوات علیہ وعلی احبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت ولیم وحافظا وقائدم وناصرا ودلیلم وعینا حتی تسکنہ ارزکا توعا وتمتعہ فیہا طویلا. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بزور عظیم عبادت دی قبولیت واسطے اچھے آواز نہ درو. بیمار مومنین دی صحت و سلامتی واسطے بلند صلوات. جملہ مرحومین دی مغفرت واسطے صلوات. وارث زمانہ ولی العصر حجت خدا دے ظہور واسطے بلند صلوات. ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ رب العالمین
ثم الصلاة والسلام على الرسول الكريم ابي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين جڑے مکان دینا ہے بیٹھے جنہاں دلاں وچ اولاد علی و بتول دے اجڑن دا درد ہے شریف ازاداروں میں سید مکان دی دعوت پہ دینا ثم الصلاۃ والسلام علی الحسین الغریب الغریب العطشان الشہید المقتول المذبوح من الکفا جدا جرم کوئی نائی اگلی گل غور نال سنے جڑے وین کر کے رونا چاہتے الذی جسمہ عریانن مٹیاں تے بہ کے اس غریب نو روندے پیاں جن دے تن دے کپڑے نانے دے امتی لٹھیں دے الذی جسمہ عریانن فی الارض کربلا وحرمہ اسیرن فی الکوفت و الشام جدا اجڑ کے بکیا والا آئیے اللہ تعالیٰ مستر رکھے مولا تعالیٰ سلامت رکھے وین پہ پڑھدا اگر اس وین دی ازادار نو سمجھ آ گئی مکان ہو جاسی میں پیادہ جدا اجڑ کے بکیا والا آئی تے گل لگیے زینب مادے رو رو کے پیاں دے اماں میں عرب دے کل بازار ڈٹھے واں تیرے پتر عباس دے وال وڈے مان اس غازی جے بھرا تے میں عرب دے کل بازار ڈٹھے واں تیرے پتر عباس دے وال اگلی گل غور نال سنے جڑے وین کر کے رونا چاہندے ہو آلیہ ماں دی قبر نو گل نال لا کے رو رو کے پیا دے اما ایک سال برابر وال میرے تے رہ گئے محتاج رضا دے ریاں بول دی نال شرابیاں دے تائیں رات رو نہیں سجاد سونی مکان دیتی مالک بڑا پرسا قبول فرما تواڈی عقیدت ویکھ کے ایک وین ہور پڑھ لگا میں پیادہ عمران دی پوتری نوح جعفر دی تے ولی وطن تے نسل مکا کے آئی بھین اٹھاراں بھائیاں دی آئی پے کے ماہن مکا کے میں پیادا جدا اجڑے گھر وچ آن کھڑی تے آکے سورا کو گل لا کے کیڑی گل رو رو کے پیاں دے تینڈا عابد ویر بچا آئیاں وا میں اپنے ویر کو ہا
اللہ تعالیٰ وسط رکھے، مولا تعالیٰ سلامت رکھے، مالک تو سازادار دی زندگی دراز فرماوے، سونی مکان دیتی نے مالک ذکر دے صدقہ تو سازادار دی زندگی دراز فرماوے، زندگی محفوظ فرماوے، سادات و مومنین آدم تو لے کے اج تک ان کسے نبی دے پترا نال ان دی امت سلوک نہیں کیتا جڑا محمد تو بعد محمد دیاں دھیاں نال ہوئے. اللہ اکبر. ممبر گواہ ہے پورا سال نبی زادیاں دیاں میرے کائنات دیاں شام دے اس زندان اچ قید رہیاں جندی چھت کوئی نہ آئی. اللہ گواہ ہے چھت کوئی نہ آئی، نہ گرمی دی بچت نہ سردی دی بچت. تائیں تا میرا بارواں امام حجت خدا زیارت مہیج فرمیندن میرا سلام ہوئے دمشق دیاں انہاں قیدی شہزادیاں تے جنہاں دے چہریاں دے رنگ زندان دی گرمی اور سردی تبدیل کر چھوڑن. اجدا 8 ربیع الاول نوں جمعے دے دن پونے 2 سال دے بعد دھی امیر کائنات دی وطن تے والا یہ نا آزاد آ رہا ہوں تے سکا بھرا محمد حنفی آل یسین نوں ملن آئی. مینو ممبر دی قسم سجاد دا منہ چمکیا دئی سجاد من اللہ دے نا تے دس انہ مٹی تے بہ کے وین کرن والیاں بیبیاں چ میری بہن زینب کیڑی ایڈا اجاڑے مسلمان والے محمد نو. اللہ اکبر. پونے 2 سال دے بعد دھی علی دی وطن تے ولی 112 بیبیاں چوں 120 بیبیاں چوں 12 بچا کے ولی، 84 یتیماں چوں 9 بچا کے ولی، بھراواں نال گئی بغیر بھراواں دے ولی. اگلی گل اوکھی ہے لوکاواں تے 12ویں حجت ناراض ہو سن آزاداراں چادر پا کے گئی آئی چادر لٹا کے ولی. جد میری مرشدادی مدینے دے باہروں آئی ہے نا سجاد دے رلے تے میری مرشدادی دی نگاہ پئی ہے نانے دے وسدے شہر تے بی بی دی سجاد جی اماں میرا لال سامنے کیڑا شہر نظر پی آندے بیمار دی رت ود پئی ہے تے رو کے فرمیندے اماں نینے پہچانے آ مدینہ تو جدے نا اماں اے ساڈے نانے محمد دا مدینہ ہے اماں تسا نہیں جان دے جو پوچھ دے پے ہو. بی بی دی سجاد میں کیویں پہچانا میں کوئی زندگی چ مدینہ باروں کھڑ کے ڈٹھے غریباں دی غربت تے آئے کرنا وڈا ثواب نے سجاد میں ایڈی وڈی پردہ دار ہاں میں زندگی چ مدینہ باروں کھڑ کے نہیں ڈٹھا. سجاد او نانے دا شہرے میرا لال وت اے کیڑی جائے بیمار دی رت ود پئی رو کے فرمیندے اماں اے او جائے جتھاں اکبر بھرا ٹر دے ویلے آخری اذان دتی آئی. بی بی دی بسم اللہ وت میں اکبر دے کھڑن تے بہن علی جا چومدیاں سجاد اتھائی خیمے لا مگے مجلس وین پڑن لگا سجاد اتھائی خیمے لا اساں باہنیاں بشیر نو آگ مدینے دیاں گلیاں ساڈی واپسی دا اعلان کرے بشیر دے گل اچ سیا کپڑے والاں چ مٹیے کپڑے بشیر دے پھٹے ہوئے پیراں جتی کوئی نہیں بشیر مدینے دیاں گلیاں چ بجدا پے تے رو رو کے پیا دے لوگو شہر مدینے دے سردار آ گئے قیداں نبھا کے آبدے بیمار آ گئے. بشیرا دے جڑی گلی چ میں گیا نا تے میں اعلان کیتے مردے ہی میرے کولو پچھے عباس ولے آئی یا کوئی نہ جوان ہی میرے کولو پچھے عباس ولے آئی یا کوئی نہ
پردے دے اندروں ضعیف ہی پوچھدیاں عباس ولے یا کوئی نہ. بشیر ادم ایک جوان تو پوچھے میں کہ سردار حسین دا کوئی نہیں پوچھدا، اکبر دا کوئی نہیں پوچھدا، قاسم دا کوئی نہیں پوچھدا، اون محمد دا کوئی نہیں پوچھدا، تساں سارے مدینے والے حضرت عباس دا کیوں پوچھدے ہو؟ جوان ادے بشیر تین پتہ کوئی نہیں، اسا غازی دا اس واسطے پوچھدے ہاں اگر عباس ولہ وت سارے ولہ حسین، جے بتول دیاں دھیاں دا برکا کوئی نہیں ولیا پھر نہ حسین دو خیرے نہ علی دیاں دھیاں دو خیرے، بازاراں چی گئیاں حسین نرواری دتے اس نے شرابی نالی بولی حسین. بشیر آدھے جڑے میں یو اعلان کریں دا ہویا علی دے پتر محمد حنفیہ دے دروازے تے پہنچیا نا تے میں اعلان کیتے سجاد خفیاں دے رلے شام چوں ول آئے اللہ اکبر، اندروں آواز آئے کون ہے اعلان کرن والا؟ آوازاں دے سردار میں سیداں دا نوکر ہاں، میں بشیراں، میں اعلان کیتے تاریخ اچ ملدے محمد حنفیہ بیمارن نئیفن لاغرن کمزورن، نوکرن آدن من سار دیو میں سجاد نو ملن وینا، نوکرن بھائی جان گھوڑے تے زین رکھیے محمد حنفیہ نو سوار کیتے، نوکرن واگاں تے رکاباں پکڑیاں، محمد حنفیہ رو کے نوکرن آدن متا میں پہچان نہ سگاں، شام دکے دیے برا مردے ڈٹھس پھپیاں دے رلے درباراں بازاراں چ گئے، جڑے لے میں سجاد کول پہنچا نا تسا مینوں دسے سجاد اے باخر اے علی دیاں دھیاں دا خیمے، مک گئی تمہید میں پڑھن لگا انہوں محمد حنفیہ مدینے چوں نکلن بیمار بھتیجے نوں ملن واسطے، انہوں میرے مولا سجاد دی رتبت پئی اے، امام پتر محمد باقر نوں نال لا کے نا آلیے پھپھی دے سامنے آ کھڑن، رت رو کے فرمیندن پھپھی اماں دو سالاں بعد چاچا محمد حنفیہ ملن پیان دے، اما اجازت دین دے ہو میں امام پتر محمد باقر نوں نال لا کے چاچے راہ تے ونج باہنداں، اساں دوہیں پیو پتر روندے ہی راسو چاچے دا استقبال ہی کریں دے راسو، عزاداراں قیامت دا منظر آئی میری آلی حسین امام پوترے محمد باقر دے ہاتھ پکڑ کے وکھرے گھن گئیے، پتر دیاں چوٹیاں چمکیا دی باقر لال دو سالاں بعد دادا محمد حنفیہ ملن پیان دئی، میرا لال جے دادا جولی چ بہا کے کربلا کوفہ شام دی انگلاں پوچھی نا، میرا لال سارے درد دس چھوڑی دو درد نہ دسیں، ایک اکبر دی برچھی نہ دسیں دوجا میدا بغیر چادر دے شام ونجنے نہ دسیں، علی دا علی پتر ایمت سن کے مر ونی برداشت نہ کر سکے، اللہ بس عزادارا او محمد حنفیہ دا گھوڑا قریب آیا ہے، نوکران وادن واگا روکو میرے رات رومن والا ضعیف کون ہے؟ نوکر آدن سردار جسنو تسا ملنے او نہیں اے کوئی مسافر اے کوئی پردیسی ضعیف، سن سو عزادار جڑلے پردیسی دا نام ہے کوئی ایڈا اجڑ کے ولے سجاد، محمد حنفیہ دن شریعت دا حکم سوار پیدل تے سلام کرے، دوویں ہاتھ محمد حنفیہ متھے تے رکھیا دن ضعیف پردیسی علی دے پتر محمد حنفیہ دا سلام ہوئی، عزاداروں میں پڑھ چھوڑے آئے تساں چپ کر کے سن چھوڑے، جڑلے محمد حنفیہ نے سلام ولائے سجا ترے دفعہ بیٹھئیے وات اٹھے رات این ودیس نہ دربار رننا نہ بازار رننا، عقل مار کے فرمینن باقر لال دعا مانگ زمین پھڑ ونجے میں سجاد مر ونجا، او سامنے دیکھ مینو مسلمان ایڈا اجاڑے میرا سکا چاچا نالوں لنگیا ہے، من پہچانیا کوئی نیس،
ازادار او محمد انفیا دا گھوڑا وی قدم دور ٹر گیا ہے. امام محمد باقر نے اپنی آباد دامن نال بابے دی رت پونجی ہے, منہ نال منہ لا کے آدن بابا نہ منگ دعا, موت دے مارے انو کوئی نہیں سننے دا. بابا موت دے مارے آن 72 دا جنازہ تتی ریت وے گیا. بابا اجازت دے میں دادے نوں سڑ گھنا نا مت تن پیا گلیندا ہوئے. سیدہ دے وانجو میرا شام دے سفران دا تھکا بچڑا, بس ازاد آ رہا ہوں 5 سالان دا. امام دادے دے گھوڑے دے پچھوں بھج دے آن دین, زلفان ہوا چڑ دی آن دین, مٹی سجاد پتر دے والنچ رل دی آن دیئے. کہیں کہیں ملے باکر رون دا ہویا رکویں دا, آسمان دو مو کر کیا دا میرا اللہ شالا غریب کوئی نہ ہوئے. میرا لائڈے اجڑ کے ولے آن سکا دادا نالوں لنگی آئے, نہ میں پہچانے آس نہ بابے نو پہچانے آن. محمد انفیا دا گھوڑا وی قدم دور آ کے رک گئے, مک گئی مجلس. آخری جملہ, امام محمد باقر پچھوں نہیں آئے, ایویں ولہ مار کے دادے دے گھوڑے دے اگوں آئے. جڑے لے محمد انفیا نے گھوڑے تے بہ کے امام محمد باقر دی حالت ویکھی, ونگرے والا مٹیاں رلیاں ہوئیاں, رخساراں تے نیلے کالے داغ, گردن زخمی ہیں, کپڑے پھٹے ہوئے. محمد انفیا حالت وے کے نوکراں نو آدن, واگا رو کوئے بچہ کون ہے. ازاداراں نوکراں نے واگا روکیاں, میں ممبر دی قسم ہے 5 نوکراں نے حالت وے کے اپنے اپنے ہاتھ جے بانچ پان دا ارادہ کیتا ہے. جناب باقر آدن جے بانچو ہاتھ کڈو, گنہگار پہ ہون دے ہو, میں سوالی تا کوئی نہ, میں امیر پیو دا امیر پترا. نوکر آدن بچہ سن نہیں پہچانے, اپنا تعارف